شیخوپورہ تے فیروزوالہ وچ سیلابی صورتحال برقرار، برساتی نالیاں دے بند ٹٹن نال متعدد دیہات تاحال زیر آب۔ رانا ٹاؤن، رچنا ٹاؤن تے پٹھان کالونی سمیت کئی علاقیاں وچ ہر پاسے پانی ہی پانی۔ فلاحی تنظیماں دی امدادی کاروائیاں وچ مصروف۔ برساتی نالیاں دے بند ٹٹن نال تحصیل فیروزوالہ تے ضلع شیخوپورہ دے درجناں پنڈ پانی وچ گھر گئے نیں۔ رانا ٹاؤن، رچنا ٹاؤن تے پٹھان کالونی سمیت کئی آبادیاں وچ گھراں اندر کئی کئی فٹ پانی کھلوتا ہویا اے۔ بجلی دا نظام وی بند اے تے سینکڑوں خاندان اپنے ہی گھراں وچ محصور ہو کے رہ گئے نیں۔ ایہہ پٹھان کالونی چ پانی آیا، کل دا گھٹیا نئیں جا رہیا تے ودھیا جا رہیا۔ ایہہ ہن بہانا کردے پئے نیں کہ ایہہ ڈیم ٹٹ گیا، انج اے، اونج اے، تے سارے بچے مر گئے نیں۔ اس بھیڑ نے کئی اک علاقے اوہناں نوں مار ماری اے۔ اوہدے چ سرفہرست اے پٹھان کالونی اے اور پٹھان کالونی کافی زیادہ نقصان ہوا اے۔ اتنے پانی ہے، گھر میں کوئی گھٹ کا پانی نہیں ہے، سب ادھر آ رہے ہیں، ادھر سے تھوڑا بہت کچھ جگاڑ لا کے چلے جاتے ہیں۔ آبادیاں ہن تالاب دا منظر پیش کر رہیاں نیں۔ گھراں دا قیمتی سامان پانی دی نذر ہو چکیا اے تے متاثرہ خاندان بنیادی ضرورتاں نوں وی محروم نیں۔ متاثرہ علاقیاں وچ فلاحی تنظیماں دے رضاکار کشتیاں دے ذریعے لوکاں نوں محفوظ تھاواں اتے منتقل کرن دے نال نال کھانا تے پین آلا پانی وی پہنچا رہے نیں۔ تن کیمپ اپنے لا چکے آں۔ میڈیکل the camp علیحدہ اے، ریلیف کیمپ علیحدہ لگا ہویا اے، راشن علیحدہ تقسیم کر رہے آں، کھانے دا جیہڑا نا اوہ دیگاں علیحدہ ایتھے بنائیاں جا رہیاں۔ فیروزوالہ تے شیخوپورہ دے متاثرہ علاقیاں وچ پانی نے روزمرہ دی زندگی مفلوج کر دتی اے۔ متاثرہ خاندان ہن ایس امید نال انتظار کر رہے نیں کہ پانی اترے، بجلی بحال ہووے تے اوہ واپس معمول دی زندگی ول واپس آ سکن۔ برساتی نالیاں چ آؤن والی طغیانی دی وجہ توں درجناں دیہات متاثر ہوئے نیں۔ ماہرین دا کہنا اے کہ اگر مون سون بارشاں دا سلسلہ ایسے طرح جاری رہیا تے آؤن والے دناں دے وچ صورتحال مزید خراب ہو سکدی اے۔ آصف محمود، چوپال، لاہور۔